باپ نو پیار کرے اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑھدا جا رہا سمندر تو گزرے تھے آپ نے دیکھا کہ سمندر جو عجیب جیاں لہراں اٹھ رہی ہیں آپ نے ہوا نو حکم دیتا کہ میرا تخت سمندر دے کنارے تے اتار تخت اتر گیا اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دی عادت سی شاید کہ جو بھی عجیب چیز دیکھنی تھی زمین تے اتر آندے سے اعلی حضرت فرما دے کہ آپ ایک دن تخت ہوا چڑھدا جا رہے تو حکم دیتا کہ تخت زمین تے اتارو ایک جنگل بیابان دی طرح سادہ جی زمین تے اتھے تخت اتریا آپ اپنی نالین تے جتی مبارک اتار کے نا پیدل ٹر پے غلامہ نے عرض کی تھی حضور ہوا تو آڈے تابے جنات تو آڈے تابے انسان تو آڈے تابے تمام مخلوقات تو آڈے تابے حکم دیو تے حضور ہوا تو انو اڑا کے لے جاوے جتھے جانے یہ پیدل جتی اتار کے کیوں چل رہے ہو آپ نے فرمایا اس مٹی جو منو کملی والے دی نا مدینے دی خوشبو پہ یادی ہے اتھے کدے مصطفیٰ دا مدینہ بنے گا اتھو جتی اتار کے تے پیدل ٹر کے میں آن والی امتانو محمد مدینے دا ادب دس کے چلے آج بھی آپ نے حکم دیتا کہ ہوانو کہ میرا تخت زمین پہ اتار تخت اتریا آپ نے اپنے لشکر دے اندر ایک جنن حکم فرمایا کہ ذرا چھلانگ لگاتے ویکھ کے آج سمندر دی تہ وچ جاتے دیکھ اے لہراں کتھوں پیاں اٹھ دیاں تے کیوں پیاں اٹھ دیاں جنہوں نے چھلانگ لگائی تے باہر آ کے کافی دیر دے بعد عرض کی تھی حضور میں دیکھ کے آیا کہ جتھوں لہراں اٹھ رہیاں اتھے جان دی میری جرت ہی کوئی سمندر دیاں میلاں تہماں دے وچوں لہراں اٹھ رہیاں اللہ دے نبی سلیمان علیہ السلام نے اپنے لشکر وچ ویکھیا تے ایک ولی آصف بن برخیہ آپ دا مرید غلام انہیں عرض کی تھی حضور جے اجازت ہوئے تے میں فرمایا انج کر کے حضرت سلیمان علیہ السلام بھی اشارہ کیتا اس ولی نے آؤ ویکھیا نہ تو ویکھیا تے انہیں چھلانگ لگا دیتی بڑی دیر دے بعد باہر آ کے انہیں عرض کی تھی حضور میں ویکھ کے آیا کہ ایک سفید رنگ دے موتی دا محل ہے ایک موتی دا محل بنے تے یہ ساری لہراں اس محل وچوں نکل فرمایا اونج تے جن نہیں جا سکدے پر ہن راہبری ولی نے کرنی ہے ہن انہاں نوں نال لے جا تے او موتی دا محل باہر نکال کے لیا حضرت علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا کہ ولی جنات نو نال لے کے گیا تے آپ نے دیکھیا کہ او ولی جنات نہ مل کے اس محل نو باہر نکال کے لے آیا بڑا خوبصورت سفید رنگ دا محل اکو موتی دا بنے حضرت سلیمان نے دعا کی تھی عرض کی تھی یا اللہ انہوں کھول میں تیری قدرت دا نظارہ کراں اس محل دے دو ٹکڑے ہو گئے حضرت سلیمان علیہ السلام اندر گئے تے ویکھیا تے ایک بڑا سونا جا نوجوان تے او محل دے اندر بیٹھ کے نہ تے عبادت پہ کر دے حضرت سلیمان علیہ السلام دے قریب گئے تے فرماندے نے السلام علیکم انہیں نگاہ اٹھا کے ویکھیا تے کہندا حضور وعلیکم السلام اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا نوجوان تو کدوں دائیں عرض کردہ نبی اللہ میں حضرت ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان آپ نے حساب کی تو دی 2000 سال عمر بن دی ہے آپ نے فرمایا اتھے کی پیا کرنا ہے آپ نے فرمایا سمندر دیاں تہماں چے بسنا ہے فرمایا 10 مقام کتھوں لینی اسانہ کتھوں لیانی 2000 سال گزر گئے اس موتی دے محل کی عبادت پیا کری جانا ہے انہیں عرض کی تھی عرض نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے فرمایا 10 شانہ کی تھولیں آنی عرض کردہ نبی اللہ جدوں میں جوان آیا ہوں میرا وڈیرا جا باپ بیمار ہو گیا میں اپنے باپ دیاں خدمتاں کردہ رہا ہوں جڑ ویلے ابو دا آخری ویلا آیا ابو نے عرض کی تھی پترا ابو نے آکھیا جا ذرا میرے سینے نال لگ جاؤ میں رب نال دعا گلاں کرنیاں نے عرض
عرض کی یا نبی اللہ میں اپنے باپ دے سینے تے لیٹ گیا ابو نے عرض کی مولا میں اپنے پتر دے بڑا راضی چلیا عرض کی یا اللہ میں پتر نو جاندی ہی وار دعا دینا میرے پتر نے اوتھے عبادت دی توفیق دینی جتھے شیطان دی پہنچ نہ جا سکے عرض کی نبی اللہ میرے ابو نے دعا کی تھی کہ باپ دی روح برباد کر گئی حضور میں ایک دن سمندر دے کنارے جا رہا ہوں اے موتی دا محل بیٹھے آؤ تے میں اندر چلا گیا او دن گیا اج دا دیاڑا آیا ہوں مینوں نہیں پتا میں زمین تے بسنا کیا آسمان تے بسنا اللہ دے نبیوں نو سینے لا لیا فرمایا تیرے باپ دی دعا قبول ہو گئی ہے اللہ نے تینوں اٹھے عبادت دی توفیق دیتی ہے جتھے جنہ دا سردار نہیں جا سکیا فرمایا پترا بڑیاں شانہ لے گیا ہے 10 اینی دیر سمندر دیاں تیمہ چ گزر گئی ہے تینوں کدے کوتا نہیں لگیا کدے تیرے سر دے پانی نہیں چڑھیا اس نوجوان دیاں چیخاں نکل گئیاں ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ آپ ہی کہندے ہو باپ دیاں دعاواں نے تے جتھے ماپیاں دیاں دعاواں آ جان اوتھے چڑھے پانی بھی لتھ جاندے جتھے دعاواں ماپیاں دی آ جان